ساڈے بزرگاں نے حق سچ دی راہ تے اپنا لہو روڑھ کے اپنے رب نوں خوش کیتا سی۔ اج لہو نال بھجے ہوئے گھنگرو تے اک طوائف دے دامن اتے اپنے لہو دیاں چھٹاں ویکھ کے انج لگدا اے ذلیا کہ توں شاہ حسین دے خاندان نوں بدنامی دے رنگ چاڑھ کے اک نچن والی نوں خوش کرنا چاہنا ایں۔ تسی اپنی اکھ دی پرکھ گوا کے ایتھے آئے او وڈے شاہ جی۔ تسی ذلت شاہ دے رنگ ڈھنگ نہیں ویکھ سکدے، نہیں سمجھ سکدے، نہیں۔ تینوں تیری جوانی نے گمراہ کر دتا اے ذلیا۔ تسی وی سانوں جین دی کوئی راہ نہیں وکھائی شاہ جی۔ ہمیشہ، ہمیشہ اپنا فیصلہ سنایا اے۔ انگل پھڑ کے رستے وکھان والے جدوں پیراں تھلیوں راہواں کھچ لین، تے فیر ونگیاں ٹنگیاں راہواں مسافراں دا مقدر بن جاندیاں نیں۔ توں اس کم زاد دے موڈھے نال کھلو کے اپنی حیثیت تے ساڈا مرتبہ وی بھل گیا ایں۔ اسی ستاراں نوں عشق کرنے آں وڈے شاہ جی۔ رب نے تے سب نوں اک پیدا کیتا اے۔ ایہہ اونچ نیچ، ذات پات، حیثیت مرتبے سب تسی بنائے نیں۔ تیرے منہ وچ اس طوائف دی زبان پئی بولدی اے۔ ایہو جیہیاں بدنام عورتاں آؤن والیاں نسلاں دے پینڈے کھوٹے کر دیندیاں نیں ذلے شاہ۔ پہلاں ایہہ نسل تے بچا لو شاہ جی۔ آؤن والی نسل دے بارے چ تسی تے میں کجھ وی نہیں جاندے۔ گل گل تے سانوں نیویاں نہ کر ذلیا۔ پل پل تسی وی اچے نہ ہوندے جاؤ شاہ جی۔ بے ادب تے توں ہو ای گیا ایں ذلیا۔ ہن کدھرے بے مراد نہ ہو جائیں۔ بے مراد تے اسی ہو ای گئے ہاں شاہ جی۔ دعا کرو۔ کدھرے بے ادب نہ ہو جائیے۔ ذلے!